اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقط قال سبحانہ تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت محمد۔ دعا ہے پروردگار عالم بحق جناب رسالت مآب تمام خواتین و حضرات دیاں جیس شرعی حاجات پوریاں فرما۔ بانیان مجلس سید کفایت حسین شاہ صاحب دنیا تو چلے گئے، مالک انہاں دے درجات بلند فرما۔ پیر علی شاہ صاحب دے مالک رزق عزت بخت دے وچ اضافہ فرما۔ پیر علی شاہ صاحب دی والدہ بیمار نے، جناب سجاد دی بیماری دا صدقہ مالک کائنات شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ حقیقی وارث ولی العصر حجت خدا بقیت اللہ امام زمانہ علیہ السلام دا خالق جل ظہور فرما۔ صلوات پڑھو آل یاسین دی ذات تے۔ توجہ ہے جی، گفتگو شروع کی تھی جائے۔ عزیزان گرامی قدر، خالق اکبر نے رسالت مآب دے ذریعے نال جڑی لا ریب اور بے عیب کتاب ساڑھے تک پہنچائی، اس کتاب دا نام ہے قرآن۔ کائنات دا ہر مسلمان کسے مکتبہ فکر نال بھی تعلق رکھتا ہے۔ اگر وہ اپنے آپ اہل سنت آکھے تے تامی او دا مرکز قرآن ہے، اگر اپنے آپ اہل حدیث آکھے تامی او دا مرکز قرآن ہے، اگر اپنے آپ دیوبندی آکھے تامی او دا مرکز قرآن ہے، اگر اپنے آپ او شیعہ آکھے تے تامی او دا مرکز قرآن ہے۔ میرے محترم سامعین، ان تمام فرقیاں دا اختلاف اکٹھا کیتا جائے تے خوش آئین گل اے نکل دیئے کہ شکر ہے کوئی کتاب موجود ہے جدے تے مسلمان اعتماد کرتا ہے۔ میں بالکل جی تھکاوٹ تو انہوں بھی صبح دی مجلس سے شروع ہے تے میں بھی روات تو تہاڈی وجہ تو گڈی دوڑائی ہے تے میں حاضر ہو گیا۔ اے تھوڑا جنا لیٹ ماریان کو دی معافی چاہواں گا 10 بجے سے، کیونکہ تھوڑا نا مسئلہ بن گیا سی سفر دے وچ تے ہن تسی تھوڑا جنا ذہن ملاؤ گے نا جی تے انشاءاللہ گفتگو مولا دی بارگاہ چ اسی پیش کر دیں گے جڑیاں کچھ چاندی کا یاتا ہیں نے۔ اے دا مطلب ہے میرے محترم سامعین کہ ہر مسلمان دا مرکز و محور ہے قرآن پاک۔ ہر مسلمان اپنی اپنی تھان تے ایمان والا بنے ہیں۔ اگر کوئی اہل سنت ہے تو وہ آکھے دا میں ایمان والا، اگر کوئی اہل حدیث ہے تو وہ آکھے دا میں ایمان والا، اگر کوئی دیوبندی ہے تو وہ آکھے دا میں ایمان والا، تے اگر کوئی شیعہ ہے تو وہ آکھے دا میرا کل ایمان نال تعلق ہے۔ کیا بات ہے، صدقے جہاں مولا جزائے خیر دے۔ اے دا مطلب ہے کہ ہر مسلمان اپنے آپ مومن سمجھدا ہے اپنے عقیدے وچ رہ کے۔ ہر مسلمان سمجھدا میرے تو وڈا مومن کوئی نہیں، سب تو وڈا ایمان والا میں ہاں۔ میں سمجھنا کہ مسلمان دے وچ عیب پایا جا سکتا ہے، بندے گمراہی چ بھی جا سکتے ہیں، روایت دا سہارا بھی لیا جا سکتا ہے۔ کیوں نہ قرآن کو پوچھا جائے کہ ایمان والے کیڑے نے؟ کیا بات ہے، مولا جزائے خیر عطا فرمائے۔ کیوں نہ قرآن پاک کو پوچھا جائے کہ ایمان والے کیڑے نے؟ اے دا مطلب ہے میں تھوڑی جنی ایمان تے گفتگو کرنا چاہنا، اگر تسی توجہ کرو تے جناب دے سامنے سورہ مبارکہ العنکبوت دی دوسری آیت مجیدہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ ارشاد رب العزت ہے حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا۔ خالق دی آواز ہے کہ یا لوگوں نے یہ دلوں میں خوش فہمی بنا لی ہے، لوگ اس خوش فہمی میں مبتلا ہیں، کیا لوگوں کے ذہن میں یہ بات بیٹھ گئی ہے کہ وہ مجھے کہیں گے کہ ہم ایمان والے ہیں تو ہم کہیں گے کہ ٹھیک ہے؟ ہائے ہائے، صدقے جہاں بھائی بات ہو شاد رہے۔ کیا بات ہے، ایکو کم کر دو جی، بالکل ایکو کم کر دو، بندے نو بات سمجھ ہونی چاہیے۔ اللہ پاک فرما رہے ہیں کیا لوگوں نے اپنے ذہن وچ گل بنا لی کہ مینوں آ کے آکھن دے معاشر وچ کہ اسی مومن ہاں، مینوں تے میں آکھاں گا ٹھیک ہے تسی مومن ہو۔ اللہ فرمایا ایسا نہیں ہوگا، ایسا ہرگز نہیں ہوگا کہ وَهُمْ لَا يَفْتَعُونَ، ہم نے پہلوں کو بھی آزمایا تھا تمہیں بھی آزمائیں۔ کیا بات ہے بھائی، ہم نے پہلوں کو بھی آزمایا تھا تمہیں بھی آزمائیں گے۔ اے دا مطلب ہے قرآن پاک دی اس آیت جو ثابت ہویا کہ اپنے آپ نو مومن آکھن نال بندہ مومن ہوندا نہیں۔
بندہ مومن ہوندہ نہیں. مومن ادو ہی ہے جدو اللہ آکھے کہ اے مومن ہے. میں کیا خالقہ ہویا کی ہے خالق دی آوازی من قبلہم فلیت اللہ لا صادقوا علی لیکاذبون. خالق دی آوازی ہم نے جھوٹوں کو بھی علیحدہ کرنا ہے سچوں کو بھی علیحدہ کرنا. کیا بات ہے بھائی صدقے جہاں, ہم نے جھوٹوں کو بھی علیحدہ کرنا ہے اور سچوں کو بھی علیحدہ کرنا ہے. یہ دا مطلب ہے سگر پرالے سادات کہہ رہے سادات دو چیزاں تے واپس سامنے ہو گیا. ایک تے بندہ اپنے آپ مومن آکھے تو مومن نہیں ہوتا. مومن ادو ہی ہے جدو اللہ آکھے. دوسری گل یہ کہ اللہ آکھے میں سچے وکھرے کرانگا تے جھوٹے وکھرے کرانگا. اسے آیت دی تشریح واسطے میں دوسری آیت مجیدہ پڑھنا سورہ مبارکہ الحجرات. ارشاد رب العزت ہے قالت العرب آمنا. اے میرے مصطفیٰ یہ تیرے پاس آ کر کہتے ہیں کہ ہم مومن ہیں. تجھے آ کے کہتے ہیں کہ ہم مومن ہیں. ہن تسی دسو ہاں میرا اپنا علاقہ ہے منڈی تے سگر پور میں فرق ہی نہیں سمجھدا. اوے براج دا ہی فرق ہے نا, نہ ٹپو تے منڈی ہے ایکو کچھ ہے. ہن تسی مینوں دسو جڑے نبی کو لا کے پیاکھدے نے اسی مومن ہاں سچے نے؟ ہائے ہائے سواد آیا. جڑے قرآن پڑھ دیو تاں ہی میں ہر جگہ تے نا بابا دعا کرنا کہ اللہ ہر امام صادق دے منتظار نو قرآن پڑھن دی توفیق دے, ہر علی والے نو واجبات ادا کرن دی توفیق دے. ٹھیک ہے اے میں دیکھو نا جی ممبر دا حق ادا کرنا چاہیے. بندیاں دی واہ واہ داد دی ضرورت نہیں, ممبر دا حق ادا کرو. اے ممبر امانت ہے سرکار قائم دی, تواڈی خشنودی نہیں مولا دی خشنودی چاہیے. مولا راضی ہون میں حق ادا کر دیتا اور پڑھنی کسے مرضی نال نماز میں کہڑا تاؤن تے تلوار رکھنی ہے غلط میں ٹھیک پہ کرنا نا. اے دا مطلب ہے نبی کول ہوندے نے تے آ کے آندے نے اسی کیاں مومن. قالت العرب آمنا. میرے مصطفیٰ تیرے پاس آ کر کہتے ہیں کہ ہم مومن ہیں. وہ تو اللہ کی پیاندہ ہے. کل ان سے کہہ دے لا تومنو تم مومن نہیں ہو. آئے ہائے صدقے جاوا بھائی سگر پور تم مومن نہیں ہو. عزیزاں نے گرامی قدر اے سچا بھی جو کیڑا ہے اللہ بھی سچا ہے, کتاب بھی سچی ہے, مصطفیٰ بھی سچا ہے. ہن تساں پریشان نہیں ہونا. نبی دے کول بیٹھ کے بندے مسجد وچ بھی جھوٹ مار دے. صدقے جاواں جنہاں تک گل پہنچی ہے یار مصطفیٰ معصوم نے پوری نبوت دا منبع ہے نبی پاک رسول خدا. او دے سامنے بیٹھ کے پہ آکھدے نے کہ اسی مومن ہاں تے اللہ پہ تو آنا میرا سونا انہاں نوں آکھ دے تسی مومن نہیں. شیعہ پریشان نہ ہونا. فاطمہ بضعۃ منی حضور نے فاطمہ نو اپنا ٹکڑا آکھیا ہے. نبی کل ہے تے زہرا جوز ہے. اے جڑے کل دے اگے جھوٹ مار سکتے نے جوز دے اگے جھوٹ نہیں مار. کیا بات ہے صدقے جہاں بھائی آباد و شاد رہے. نبی کل ہے تے زہرا جوز ہے. اے جڑے کل دے سامنے جھوٹ مار سکتے ہیں جوز دے سامنے جھوٹ نہیں مار سکتے. عزیزاں نے گرامی قدر اللہ دی واضح میرا سونا انہاں نوں کہہ دے تسی مومن نہیں. میں کہا خالقہ پھر ہے کین خالق دی آواز ہی فلاکن قولو اسلمنا. اور تم اپنے آپ کو مسلمان کہہ لیا کرو, مومن نہ کہا کرو. جاؤ جا کے اپنے اپنے مسلمان آنکھوں میں کی پہ آنا دفاع ہو. تم اپنے آپ کو مسلمان کہہ سکتے ہو, مومن نہیں کہہ سکتے. عالم اسلام کے چیلنج نہیں کر لے. اس آیت وچوں نتیجہ نکلیا کہ نبی دی ظاہری زندگی وچ مسلمان اور ہوندے سن تے مومن اور ہوندے سن. کیا بات ہے آباد و شاد رہے بھائی صدقے جا. نبی پاک دی ظاہری زندگی وچ مومن اور ہوندے سن تے مسلمان اور ہوندے سن. اللہ کہے جاؤ دفعہ ہو پرا جا کے اپنے آپ مسلمان اخواؤ. اور مومن کیوں اخواندے ہو؟ مینوں غصہ نہیں لگے گا جدو تسی مسلمان اخواؤ گے. جدو مومن اخواؤ گے نا مینوں وٹ لگے گا. میں کہ خالقہ ہویا کی ہے خالق دی آوازی ولم یدخل ایمان فی قلوبکم. اوے ابھی ایمان تو تمہارے دلوں میں داخل ہی نہیں ہوا. آئے ہائے ابھی ایمان تو تمہارے دلوں میں داخل ہی نہیں ہوا. اے دا مطلب ہے اسلام اترتا ہے ایمان نہیں اترتا. ہائے ہائے قرآن سننے والے دوستو اے دا مطلب ہے اسلام کوئی پتلی جی ہے جڑی لنگ جاندی تے ایمان تھوڑا پارا ہے. اسلام اترتا ہے ایمان نہیں اترتا. اے دا مطلب ہے جتوں اسلام لنگدا ہے ایمان کیوں نہیں لنگدا؟ کوئی نہ کوئی ڈکا لگے ہے نا.
جنوں ڈکے دی سمجھ نہیں آتی وہ کسی کو اردو کرا لے. رکاوٹ جے تسی تعاون کرو تو میں ڈکا قرآن چوں نہ پڑھا. ڈکا ہے کیا؟ صدقے جا ان کے دلوں میں اسلام اترتا ہے، ایمان نہیں اترتا. سورہ مبارکہ بنی اسرائیل ارشاد رب العزت کل سبحان ربی، میرے مصطفیٰ کہہ دے تیرا رب سبحان ہے. اگے حل کنتا الا بشرا رسولا، ان سے کہہ دے کہ تو رسول ہے اور بشر بن کے آیا ہے. حضور فرمایا میں رسول ہاں، بشر بن کے آیا. اگے خالق دی آوازی ما مانا کا الناس ان یؤمنون اذا جاءکم الہدی، ہدایت کے آ جانے کے بعد بھی جو لوگوں کے دلوں میں رکاوٹ ہے. ڈکا پڑا لگا، ڈکے دی سمجھ آؤں دی. راتی بارش ہوئے نا جی، سویرے دن چڑھے تے سورج چڑھے ہوندہ ہے، کھرا ہوندہ ہے تے یک دم بندہ کھلوتا ہوئے تو پاڑ چھا ڈگ پہندہ ہے. وہ بندہ بھیجے جاندہ لوگوں کی ہویا، وہ بندہ کوئی آکے کہتا جناب مہربانی کرے ہو، راتی کی طرح بارش ہوئی سی تے اتر ڈکا لگا سی تے ہن پھر ڈکا کھولے ہیں. کیا بات ہے! یہ دا مطلب ہے ڈکا لگا ہوئے تو کوئی شے اگے نہیں جاندی. رکاوٹ کی ہے. خالق فرماندا ہے ہدایت کے آ جانے کے بعد بھی لوگوں کے دلوں میں جو رکاوٹ ہے، اور رکاوٹ کی ہے، ڈکا کی ہے. عزیزان کرام قدر خالق نوازی اللہ سوائے ان کے ان کالو آبا صلی اللہ بشر رسولہ، وہ میرے نبی کو کہتے ہیں یہ ہم جیسا بشر ہے. کیا بات ہے بھائی! میرے نبی کو کہتے ہیں کہ یہ ہم جیسا بشر ہے. یہ مطلب ہے سگر پورا لے ہو جو محمد کو بشر کہے اس میں اسلام اترتا ہے، ایمان. کیا بات ہے! مجلس ہی نہیں سی، اس میں اسلام اترتا ہے، ایمان نہیں اترتا. تو ساں اپنی زندگی چ ویکھیا ہونا ہے کہ بچے ایڈی ایڈی ٹافی کھا لیندے نے، بخار دی ایڈی گولی نہیں کھاندے. جنہاں دے بچے ہیں تسی تو بولو، جنہاں دے نہیں تو دعا کرنے مولا کائنات جناب رباب دا صدقہ بیٹے دے سمیت مینوں بھی. توجہ ہے جی؟ ایڈی ایڈی ٹافی جتھوں لنگ دی ہے اتھوں بخار والی گولی کیوں نہیں لنگ دی؟ یہ دا مطلب ہے ٹافی لنگاندا ہے، گولی بھی لنگا سکتا ہے لیکن بے ایمان لنگاندا نہیں. بے ایمان لنگاندا صدقے جا. او ماں دیندی ہے گولی، لے رکھ گولی، بیمار ہے تو گولی، او گولی منہ چ رکھ کے اتوں پانی پیتا، پانی کتھے اندر تے گولی اے. صدقے جا بھائی عبادو شاد رہو، گولی کتھے اے. او پھر ماں گولی پھڑ کے کولی چ رکھ کے پھینک کے اتوں پانی وچ گھول کے چمچی وچ رکھ دی ہے، لتاں باواں پھڑا کے. بندہ آکھے بھین جی مڈا ایڈا اوکھا ہویا تو کیوں دوائی دیندے ہو؟ او پھر سواد ہوندا اس بھین دا جڑی آندی ہے ویر تو اپنا کم کر، تو اے دا بالا سجن ہے کہ میں سجنا. کیا بات ہے! او آکھے گی اے تے بیمار پاگل ہی دوائی پیوے گا تے ہی فائدہ ہے نا. عزیزان گرامی قدر او پھر جڑے ویلے نا اسلام اترتا ہے ایمان نہیں اترتا. گل ذہن چ رہنی چاہیے، اسلام اترتا ہے ایمان نہیں اترتا. او چمچی دوائی دی لے کے منہ دے نیڑے مگو منہ پیڈا، او منہ نانا پھر کھولے تو ایتھے پھر نالے پانی یا برش یا چمچی رکھ کے منہ پٹ کے وچ چمچی دوائی والی سٹ کے اتوں سادہ پانی دے کے پچھو تاؤن تے تھپا مار کے آندی ہے لنگاندا کیوں نہیں؟ سمجھو ہے عزیزان گرامی قدر میں جملہ دے کے جا رہا، جو محمد کو بشر کہے اس میں اسلام اترتا ہے، ایمان نہیں اترتا. قبلہ جتوں ٹافی لنگ دیئے اتوں بخار علی گولی کیوں نہیں لگ دی؟ یاد رکھی علی ہر بندے دے بس دی گل ہی نہیں. جو محمد کو بشر کہے اس میں اسلام اترتا ہے، ایمان نہیں اترتا. سکل پورا لے علی تے کلے والے صدقے جا میں سلام پیش کرنا علی تکر. کیا بات ہے! توجہ ہے جی عزیزان گرامی قدر. خالق اکبر دی آواز ہے اے بے ایمان بے ایمانیاں کرتے ہیں تو سمجھتے ہیں مینوں دھوکا ہو جائے گا، مینوں دھوکا دیندے نے. اللہ دی آواز ان سے کہہ دے کہ کائنات کی طاقتیں اکٹھی کی جائیں تو وہ اللہ کے پاس ہے. کائنات کی طاقتیں اے سمجھدن میں محتاج ہوں. لو جی ایک آیت پڑھنے ہیں زیرہ زبرہ نال بڑا فرق پیندا جے. صاحب مطالعہ لوگ بیٹھے نے، میں میرے واسطے بڑی سادہ تے پڑھے لکھے لوگوں میں گفتگو کرنی، ان پڑھ دے نیڑے تے کور بھی نہیں ہونی چاہیے.
ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਵੀ ਇੰਦੇ ਹੀ ਆਉਣੇ ਨੇ, ਤਵੱਜੋ ਹੈ। ਲਓ ਜੀ, ਜ਼ੇਰਾ ਜ਼ਬਰਾਂ ਨਾਲ ਫਰਕ ਪੈ ਰਹੀ ਹੈ। ਸੂਰਾ ਮੁਬਾਰਕਾ ਨਿਸਾ, ਇਰਸ਼ਾਦ ਰੱਬੁਲ ਇਜ਼्ज़त ਹੈ ਯਾ ਅਯੁਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਆਮੀਨੂ आमानू आमीनू, ए ईमान वालो जी ईमान ले भी आओ। क्या बात है भाई, सदके जा। या अय्युहल्लज़ीना आमानू आमीनू, ए ईमान वालो ईमान ले भी आओ। आमीनू आमानू बिल्लाहि व रसूलिही व किताबिल्लज़ी नज़ला अला रसूलिही, ईमान वालो अल्लाह पर ईमान ले आओ, ईमान वालो रसूल पर ईमान ले आओ, ईमान वालो उस किताब पर ईमान ले आओ जिसको हमने मोहम्मद के कल्ब पे नाजल किया है। मैं क्या खालका हले इन्हां ना अल्लाह ते ईमान आंदा है, ना मुस्तफा ते आंदा है, ना कुरान ते आंदा है, ते इन्हां नू ईमान वाला आख्या क्यों ही? क्या बात है यार, जने बेदार कर। हले ते ईमान ले आंदा ही नहीं। इत्थे आके सादात कह रहे, सादात पूरी कायनात दे मुफस्सर मजबूर हो गए ने। उन्हें लिखा इत्थे जिहड़ी ना या अय्युहल्लज़ीना आमनू, ओदा तर्जमा ये बनता है कि ए ईमान का दावा करने वालों। क्या बात है, ए ईमान का दावा करने वालों। एदा मतलब है मैं क्या खालका ये वो जो बंदे है सन नबी की जिंदगी फरमाया है सन। मैं क्या फिर तुसां की कीता? अल्लाह की आवाज आई, ये बंदे जो जो करते रहे ना मैं हर शायद दसी है। मैं क्या कीता की ने? खालिक की आवाज आई, इन्नल्लज़ीना आमनू सुम्मा काफरू आमनू सुम्मा काफरू सुम्मा आमनू सुम्मा काफरू सुम्मा आमनू। अब देख लो इतनी लंबी आयत है जे मैं कोलों नहीं पढ़ी। वो ईमान लाते थे फिर काफर हो जाते थे, फिर ईमान लाते थे फिर काफर होते थे, फिर ईमान लाते थे फिर काफर होते थे। इन्नी बारी तो दुपट्टा लंघाइए तो कख नहीं रहिंदा। रंग साज आखेगा भैन जी तुसा रंग करवाना केड़ा? तवज्जो है अजीज आने गिरामी कदर, वो ईमान लाते थे फिर काफर हो जाते थे, फिर ईमान लाते थे फिर काफर हो जाते थे। अजीज आने गिरामी कदर, कदी उस असहाबी दी जुत्ती लपे मैं जना कैद की जगह सिर उत्ते बन्ना। आज जड़े आंदे ने साहबा नू नहीं मनदे, मैं ऑन दी रिकॉर्ड गल कर रहा। नबी दे सामने खड़े होकर उस आखे या रसूल अल्लाह, नबी पाक आखे की आ? उस आखे तुहानू पता है मैं मुनाफिक केड़े ते मोमन केड़े? मैं तां ही ते आख्या ओदी कदी जुत्ती लभे ना मैं सिर ते बन्ना। किड्डा अच्छा सवाल उस कीता। उस आखे या रसूल तुहानू पता हुंदा मोमन केड़ा ते मुनाफिक? हजूर आखे मैनू पता है। उस आखे तुहानू पता है? जी मैनू पता है। हजूर आखे मुनाफिक नमाज च भी हुंदे ने? हजूर आखे सब तो अगे हुंदे। सदके जावां। ते जंग विच उन्हें आख्या सब तो पिछे। अच्छा उन्हें आख्या हजूर तुसी जानदे हो मुनाफिक है ते आ मोमन है? फरमाया जी इलामा वहीदुज़्ज़मान अहले हदीस सही मुस्लिम शरीफ। और को गलत भी मुस्लिम हो सकता है। सही मुस्लिम शरीफ जिल्द नंबर 2 हदीसा नंबर 240। साहिब मुतालिया लोग बैठे हो जाकर सर्च कर लेना। उन्हें खड़े होकर सवाल किया या रसूल अल्लाह ये तुसी तो जानते हो आ मोमन है ते आ मुनाफिक है। अल्लाह के नबी आख्या तू की चाहना है? उस आख्या कोई इंज दा तरीका दसो कि तुसी ना भी ना होवो तो पता लग जाए मोमन कौन है मुनाफिक कौन है। कैसे पता चलेगा जब आप नहीं होंगे? मोमन कौन है मुनाफिक कौन है? कुरान के हाथ ने इलामा वहीदुज़्ज़मान लिखते ने कि मुस्तफा ने क्या मोहब्बत अली की वजह से। क्या बात है, सदके जा भाई, मोहब्बत अली की वजह से। इसका मतलब है जिदे दिल विच अली दी मोहब्बत है वो मोमन है। जिदे दिल च अली दा बुग़्ज़ है, मैनू केड़ी लोड़ है किसी मुसलमान नू मुनाफिक आखण दी? ना ही मेरी इन्नी जरूरत है। लेकिन कुरान जिन्होंने मुनाफिक आखदा है ना उन्होंने मुनाफिक आखना पवेगा। इसका मतलब है अकीदा और अमल कुरान चो है। अजीज़ा ने गिरामी कदर उन्हें फरमाया कि जी इंज बंदे है सन। हजूर फरमाया है सन ते तां मैं कुल्ले ईमान नू कलिया। इंज ते बंदे मौजूद सन नबी दी महफिल च। खालिक फरमाया कि मैं सच्चियां नू वखरिया करांगा झूठियां नू वखरिया करांगा। अजीज आने गिरामी कदर सूरा मुबारका मुनाफिकून इज़ा जाअकल मुनाफिकूना। ए मेरे मुस्तफा ये मुनाफिक तेरे पास आते हैं। हुण तुसी जरा मेरे नाल तवज्जो करोगे तो मैं आगे टुरांगा। मुनाफिक कौन है जिदे दिल विच बुग़्ज़ है? क्या बात है, मेरी मजलिस हो गई। मुनाफिक कौन है जिदे दिल विच बुग़्ज़ है? क्या बात है, पिछले तुसी भी दसो मुनाफिक कौन है जिदे दिल च बुग़्ज़ है? अली है। ਇਹਦਾ मतलब है जिदे दिल च बुग़्ज़ है अली है। और नबी को आके की पे आखदा है और फरमाते हैं ये मुनाफिक तेरे पास आते हैं और कहते हैं कालू नशहदु इन्ना रसूल अल्लाह, कि तू अल्लाह का रसूल है। सच्चे ने कि झूठे ने? आए फस गए हो। ताई तो मैं आख्या सी ना
کہ اللہ قرآن پڑھن دی توفیق دے. نبی کول آندے نے تے آ کے آندے نے تسی اللہ دا رسول ہو. رسول ہو سچے نے کہ جھوٹے نے؟ لو جی خالق کو کی فرما رہا ہے. خالق دی بازی واللہ یعلم ان رسولہ، مجھے پتا ہے تو میرا رسول ہے. کیا بات ہے، مجھے پتا ہے تو میرا رسول ہے. آندے نے آ کے آندے نے کہ تو اللہ دا رسول ہے. اللہ آخدا مینوں جاننا میں کہ تو میرا رسول ہے. اگوں کی ویکھ کے آندے خالق دی بازی واللہ یشہد ان المنافقون لکاذبون، میرے مصطفیٰ یہ جو تیرے پاس آ کے کہتے ہیں نا کہ تو اللہ کا رسول ہے، یہ جھوٹے ہیں. کیا بات ہے، یہ جھوٹے ہیں. یار ایتھے ایک بندہ چوک کھلو کے آکھے حضرات اے سگر پورے، تے اتوں ایک بندہ کوٹھے تو بال لمکا کے آکھے حضرات اے جھوٹا جے. سگر پور والی گل تو ٹھیک پہ کردا نا بابا جی. وہ آکھے گا سگر پور، وہ آکھے گا تو میرے کو تو جاننا ہے، وہ آکھے گا مرے جی میں تینوں جاننا انجے کوئی بھی نہیں جانتا. سگر پور والی گل تے ٹھیک ہے، ایک سگر پور دا سچ بول کے اگے 50 تو جھوٹ بولنے. اس آخیا اے جھوٹا جے. گل بندیاں دی نہیں، آ کے نبی نو آخدے نے کہ تو اللہ کا رسول ہے. اللہ دی آواز آئی رسول تو میرا ہے، پر ویخ نہیں بندے جھوٹے نہیں. کیا بات ہے، صدقے جا بھائی بادو شاد رہو. عزیزاں نے جامع قدر، میں کیا خالقہ اے جڑے نبی کو لا کے مسجد جھوٹ بولتے ہیں تو سب کو سزا بھی دیتی ہے. اللہ آخیا جیڑی میں دیتی ہے نا کسے نہیں دینی، کسے نہیں دینی. میں کیا ہویا کہ خالق کی آواز آئی ذالکا بانہم آمنوا ثم کافرون، یہ وہ تھے جو ایمان لائے تھے پھر کافر ہو گئے. میں کیا پھر تسا کی کیتا فتوب علی قلوبہم، ہم نے ان کے دلوں کے اوپر صدقے جاواں. کیا بات ہے. توجہ ہے جی. اللہ فرمایا ہم نے ان کے اور مور ویکھی جائے. کچھ مور والے جملے ہوندے نے، کچھ مور والے بند ہوندے نے. اج کل مور والے ذاکر بھی ہوندے. اونا تے جڑی مور ہوندی ہے نا ایمان دی مور ہوندی. خالق فرمانے وَتُوبِ عَلَىٰ قُلُوبِهِمْ، ہم نے ان کے دلوں کے اوپر مہریں لگا دی. مور لائیے اللہ نے. کنے؟ اللہ نے. عزیزاں نے گرامی قدر میں کہا خالقہ مور کتھے لائیا؟ آخر جتھے میرا دل کرے. میں کہا منافقاں تے لائیا. اللہ فرمایا کافراں تے لاواں تے مومن کنے ہونا ہے. کیا بات ہے. اگر میں کافر تے مور لا دیاں تے ایمان کیڑا لے کے آوے گا؟ میں منافق تے دل تے مور لائی میں کہا خالقہ پھر ہووے دا کی؟ لو جی کمال ہو گیا. خالق دی آواز آئی لا یفتحون، اب ان کو محمد بھی سمجھائے تو یہ نہیں سمجھے گا. کیا بات ہے. اب ان کو میرا نبی بھی سمجھائے تو یہ نہیں سمجھیں گے. میں سمجھنا مشیو تھوڑا جنا صبر کریا کرو. تسی اندروں پریشان ہو لوکی علی ولی اللہ نہیں پڑھ دے تے حضرت علی نو مولا نہیں مندے. ولایت علی دین دی کچی پکی نہیں، PhD ہے. صدقے جاواں 23 سال تبلیغ تو بعد حضور نے جناب علی دا ہاتھ پھڑ کے بلند کیتا. ٹھیک ہے تسی ایویں پریشان ہو گئے ہو. میں سمجھنا وا کہ بڑا او بے وقوف ہے بندہ جڑا لولے نو آکھے پاج جو پاج پاج جو پاج، تے بڑا بے وقوف ہے او بندہ جڑا انے نو آکھے ویکھ کے ٹر. تے اس تو بے وقوف ہے او بندہ کہ جڑا ٹنڈے نو آکھے دستخط کر. اوے اللہ دے او بندیو کسے نسانا چاہندے ہو تو ویکھو دیاں لتاں ٹھیک نے، جن وکھانا چاہندے ہو ویکھو دیاں اکھاں ٹھیک نے، جدے کولو دستخط کرانا چاہندے ہو ویکھو دا ہاتھ ٹھیک ہے. اللہ دے او بندیو دل چ بغض علی آ جائے تے محمد کولو نہیں سمجھدے میں کون ہاں. کیا بات ہے بھائی. بادو شاد رہے، صدقے جہاں بادو شاد رہے. عزیزاں گرامی قدر لو جی کمال ہو گیا. خالق کی آواز کیا بات ہے جی. مالک زندگی دراز فرمائے ہم نے ان پہ مہر لگائی ہے. ایک اصحابی گزرے نے حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ، کتاب خصائص علی، ظہور احمد فیضی صاحب اہل سنت دے رائٹر نے، گجرات میں زندہ موجود نے. انہوں دی کتاب خصائص علی 2000 دی ہے. وہ دا مطالعہ کرو بڑا مزہ آئے گا. ادھے مولوی تو تسی آپ ہی بن جاؤ. توجہ ہے کہ نہیں. وہ بڑا مزہ ہوتا ہے جو انہوں نے کتاب کے بڑے اچھے جملے وہ لکھتے ہیں. انہوں نے روایت لکھی ہے. وہ فرماندن کہ حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ حضور کو بیٹھے سن. حکیم کرو تے وکیل کرو، کوئی شاید چھپانی نہیں چاہیے. وکیل کرو بندہ گلاں چھپائے تے مقدمہ ہار جاندہ ہے.
تے حکیم کو جسم دی کنڈیشن چھپائے تو بندہ فوت ہو جاتا. ٹھیک ہے, یہ مطلب ہے وکیل نو بھی سب کچھ دس دینا چاہیے تے حکیم نو بھی سب کچھ دس دینا چاہیے. یہ مطلب ہے محمد تو بڑا تے حکیم ہی کوئی نہیں سے. کیا بات ہے, صدقے جا اللہ دی اس کائنات نبی تو بڑا حکیم ہے ہی کوئی نہیں سی. ہوں ایتھے بندہ ایک دوجے نے آکھے نا تینوں کی تکلیف ہے, وہ آکھے دا تینوں کی تکلیف. بندہ پوچھتے نا تینوں تکلیف ہے, آندا تینوں کی تکلیف. اتنے بندہ بندے دے ہتھی پی جاتا ہے. سپیشلسٹ ڈاکٹر دا ٹائم لے کے بندہ 3000 فیس دینا ہے, ٹائم لینا ہے, 7000 دی گڈی کر کے اسلام آباد جانا ہے, اور پھر کرسی تے با کے ڈاکٹر آکھے دا کی تکلیف ہے. اوتھے پھر آ میرے موڈے چ پیڑ, آ میرے پٹھیاں چ پیڑ, تھوڑی تھوڑی میرے لک چ. توجہ ہے کہ نہیں؟ میں بالکل مقصد کے قریب آ گیا. موڈے چ پیڑ, پٹھیاں چ پیڑ تے لک چ پیڑ. جویں بندہ ڈاکٹر نو بیماریاں دسدا ہے نا, حضرت بریدہ نبی دے سامنے بہ کے آکھدے نے یا رسول اللہ میرے دل چ مٹھا مٹھا بغض علی رہندا ہے. ہائے ہائے ذہن بیدار کر بھائی, مولا جائے خیر دے. میرے دل وچ مٹھا مٹھا, اور جویں موڈے چ پیڑ ہے, لک چ پیڑ ہے, مٹھا مٹھا. حضور فرمایا کیوں بھائی تیرے دل چ بغض علی کیوں رہندا؟ میں سمجھنا کہ انہاں دی بڑی بہادری ہے کہ حضور دے سامنے بہ کے اعتراف کیتا نے کہ میرے دل چ مٹھا مٹھا بغض علی رہندا. انہاں آکھیا کیوں؟ اس آکھیا جی حضور وہ کسی جنگ تو واپس آئے سا نا. آخیا آہو, وہ جڑی مال غنیمت حضرت علی تقسیم کیتی سی نا پیسے, وہ ساڈے حساب نال ٹھیک نہیں سن. حضور فرمایا ساڈے تو کی مراد دی, ایڈے بھولے. ایک تے اپنا دسیا کہ میرے دل چ بغض علی ہے, اگوں آندے یا رسول اللہ اس گل دی وجہ تو 2-3 جی میرے نال ہور بھی ہے جے. توجہ ہے آباد و شاد رہے, اس گل دی وجہ تو 2-3 جی میرے نال ہور بھی ہے نے. عزیزاں نے گرامی قدر, اے تے او گل بڑی نا جویں کو مڑا چوری کر لے تے جڑے پرانے بابے ہوندے نے نا پنچایتی, او آکھن دے پترا من جا تو چوری کیتی ہے. او آکھدا چاچا میں نہیں چوری کیتی, کی کرنا؟ او آکھدا تینوں مسیتے کھڑنا ہے, لے چل مسیتے. او تینوں قرآن چکانے, چکا لے قرآن, میں چوری نہیں کیتی. او جڑے منصب بابے نہیں ہوندے او پھر کی آندے, او پترا سانو پڑھانا ہے, سانو اساں سارے ہی کیتے ہیں. کیا بات ہے, صدقے جا منڈا نہیں منیا تے بابے نے پہنے نا سا سارے ہی کیتے نے. لو جی سکر پورا نے توڑی توجہ چ میں جملہ دیاں, قرآن تے میرا ہاتھ ہے تے ایک ہاتھ تے قرآن ہے. مولوی صاحب جڑے آندے نے نا کہ شیعہ اونوں نہیں مندے تے اونوں نہیں مندے تے اونوں نہیں مندے, مینوں قرآن دی قسم ہے اے جنہاں سارے کیتے ہون نا اسی انہاں نوں کوئی نہیں مندے. کیا بات ہے, صدقے جا باد و شاد رہے. جنہاں نے سارے کیتے ہون, کیا بات ہے جی, اسی انہاں نوں نہیں مندے. کول بہ کے اندر یا رسول اللہ میرے دل چ مٹھا مٹھا بغض علی, مٹھا مٹھا. وہ حضرت بریدہ فرماندے میرا اتنے کٹ ویندا سا, مینوں شرم آوندی سی, میں گلاں کردا رہا, حضور خاموش رہے. حضرت بریدہ فرماندے یکدم میں چہرہ اتنے کیتا نا تے حضور دا چہرہ لال سرخ ہو گیا. میں سمجھا بھائی اس گل دی وجہ تو نا حضور میرے تے ناراض ہو گئے. حضرت بریدہ فرماندے یا رسول اللہ میں توبہ کرنا بغض علی تو, اور فرماندے کہ حضور چپ رہے. فرمایا حضور میں معافی منگنا, اور فرماندے حضور چپ رہے. فرمایا میں دل چو بغض علی کٹ دیاں گا, اور فرماندے حضور چپ رہے. حضرت بریدہ سمجھ گئے معافی بھی نہیں توبہ بھی نہیں, دل چو بغض علی کٹنا تامی حضور نہیں مندے. حضرت بریدہ فرماندے کہ میں حضور نو فرمایا کہ یا رسول اللہ ہاتھ آگے بڑھائیں میں دوبارہ اسلام کی بیعت کرتا. کیا بات ہے, صدقے جا آباد و شاد رہے. ہاتھ آگے بڑھائیں میں دوبارہ اسلام کی بیعت کرتا ہوں. انجے جملے لکھے نے, اور فرماندے نے حضور نے تکلفاً بھی نہیں کہا کہ کوئی ضرورت نہیں, اور فرماندے نے حضور نے ہاتھ بڑھا دیا اور میں نے تجدید اسلام پر حضور کی بیعت کی. سکر پورا لے قرآن سامنے رکھ کے ایک گل کرن وچ میں آر نہیں سمجھتا, جس کے دل میں بغض علی آ جائے وہ برادری سے نہیں نکلتا, اسلام سے نکل جا. کیا بات ہے, صدقے جا باد و شاد رہے بھائی, صدقے جا جے باد و شاد. کیا بات ہے توڑے سنن دی. کیا صدقے جا جی باد و شاد رہو. اچھا جی ہوں تسی فیصلہ کرو, نماز کس پہ واجب ہے؟ مسلمان پہ. روزہ کس پہ واجب ہے؟ مسلمان پہ. حج کس پہ واجب ہے؟ مسلمان پہ.
مسلمان وہ ہے جو اسلام میں ہو، مسلمان وہ ہے جو اسلام میں ہو۔ حضرات کلام ضروری سنیے، جنہیں کو میری آواز نکل دی شاہ جی اللہ نے دیتے ہیں ذاکرہ نو سراں ساڑھیاں کھو لیاں سو، میں ہوں جنہیں کو ہے انہوں کئی بندے مجلس نہیں سن دے، اعلان بڑے دھیان نال سن دے۔ حضرات نماز مسلمانوں پر واجب ہے، روزہ مسلمانوں پر واجب ہے، حج مسلمانوں پر واجب ہے، یہ اصول اور فروع اس پر ہے جو اسلام میں رہے۔ جس کے دل میں بغض علی آ جائے جب وہ اسلام میں نہیں رہتا، اس کی نماز کیسی، کیا بات ہے، اس کا روزہ کیسا، صدقے جا اس کا حج کیا بات ہے۔ آباد و شاد رہے بھائی، کیا بات ہے توڑے سنن دی، مالک اس نگری نو آباد و شاد رکھے۔ عزیزان گرامی قدر، یہ دا مطلب ہے بغض علی او عیب ہے، بغض علی او عیب ہے، نہ نماز رہندی ہے، نہ روزہ رہندا ہے، تے نہ حج رہندا ہے۔ عزیزان گرامی قدر، خالق دی آواز ہے وَإِن يَقُولُوا تَسْمَعْ لِقَوْمِهِ، یہ جیرے تیرے پاس منافق آتے ہیں نا میرے مصطفیٰ، جسم ان کے بڑے خوبصورت سونے سونے، جسم تے کپڑے بھی سونے، موٹیاں موٹیاں اکھاں، حضور دی آواز ہے تعجب کا اجسامہم، ان کے جسم بڑے خوبصورت، اکھاں بھی موٹیاں نے، گلاں بھی تیرے نال کردے نے، تو انہاں دی گلاں سننا بھی قرآن ہے، روایت نہیں آئے تھے۔ اور یار روایت جب بندہ مخالفت چاہ کے وعدہ کاٹا کر جاندہ ہے، ہن ساڈا جو روز کم میں آیتاں پڑھنی تے حدیثاں سنانیاں، اساں کو وعدہ کاٹا کرنا تے جی کرنا۔ اور مثال دیاں، جڑا بندہ دودھ دا کم کردا بے ایمانی انہیں سریے چ نہیں کرنے، بے ایمانی دودھ چ کرنی سو۔ ایتھوں سگر پوروں بندہ 3 کلو دودھ لے جے منڈی جا کے آندا 1.5 مانی، تو بندہ پوچھ دیں کیویں پورا ہونا، بس جی اللہ دا فضل ہے میرے تے توجہ ہے، مولا جزائے خیر عطا فرمائے۔ یہ دا مطلب ہے سارے دودھیاں نوں پتہ ہوندا نلکا کتھے، نلکا کتھے لگیا ہے۔ عزیزان گرامی قدر، اللہ فرما رہا ہے کہ تیرے سامنے بیندے نے، گلاں کردے نے، اکھاں موٹیاں نے، جسم سونے نے۔ لو جی مجلس دا سواد آ جائے گا۔ خالق دی آواز کأنہم خشب مسنۃ، ان کو زندہ نہ سمجھنا، یہ لکڑیاں ہیں۔ کیا بات ہے، صدقے جا، ان کو زندہ نہ سمجھنا، یہ کیا ہے، لکڑیاں۔ لکڑیاں دی پنجابی کی ہے بالن۔ کیا بات ہے، اے بالن کیڑے کام آوندا، ایک حصہ دیوار نال تے دوجا زمین نال، ہوا پھر جا، ہوا بالن نو، ایک حصہ دیوار نال دوجا زمین نال۔ اللہ فرماندا انہاں نو زندہ نہ سمجھ، اے کی نے، بالن۔ بالن چو ڈوئی نکل دی ہے، کدی کسے ڈوئی نکل دی ویکھی نہیں، کو پاوا بنتا ہو نہیں، بالن کا دے کام آندا ہے، بالن دے۔ کیا بات ہے، ایتھے گیس آ گئی شاید تاں ہی تو تسی پھر سمجھو مثال نو۔ یہ دا مطلب ہے جتھے گیس ہوئے تو مثال نہیں سمجھی جا سکتی، ایتھے سمجھی جائے گی۔ یہ دا مطلب ہے بالن کام آندا ہے، بالن دے، بالن کام آندا ہے بالن دے۔ مولوی میرے دوویں ہاتھ قرآن تے نہیں، اے اللہ جنہاں نو بالن پہ آندا ہے، انہاں دا گناہ پتہ کی سی، انہاں دے دل وچ بغض علی سی۔ کیا بات ہے، صدقے جہاں باد و شاد رہے، انہاں دے دل وچ بغض علی سی۔ اللہ آندا تسی بالن ہو، کی ہو، بالن۔ لو جی بالن اتے گل آئی ہے تو میں ایک آیت مجیدہ پڑھ کے جناب کو اجازت رہ لینا، میری ڈیوٹی ہو جائے گی۔ یہ سورہ مبارکہ بقرہ ہے۔ خالق دی آواز آئی فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، اے کافروں قرآن کی ہم نے مثل بنائی نہیں، لا سکتے ہو تو ایک سورہ لے کے آؤ، اگر تم لا سکتے ہو تو ایک سورہ لے کے آؤ۔ اگے آیت ہے فَاتَّقُوا النَّارَ الَّتِي، اور ڈرو اس آگ سے جس کا ایندھن پتھر ہے اور انسان ہے۔ کیا بات ہے بھائی، جملہ لے گئے ہو، جس کا ایندھن پتھر ہے اور انسان ہے۔ یہ دا مطلب ہے پتھراں دی بھی اگ بننی ہے تے انساناں دی بھی، تے انساناں نو اللہ کی پہ آندا تسی کی ہو، ہائے ہائے مجلس تو میری ہو گئی جی، انساناں پہ آندا تسی بالن ہو۔ یہ دا مطلب ہے کہ وہ بالن پہلے بلے گا تے پھر اگ بنے گی، اگ بنے گی۔ لو جی اگے آیت سواد آ گیا۔ خالق دی آواز والحجارۃ اعدت للکافرین۔ ہن سارے پریشان نے وے یہ آیت جی پڑھی کیوں سو؟ میرا جڑا ٹیچر سی نا جنہاں کو میں قرآن پاک پڑھیا سی، وہ اہل سنت سے، وہ میں جنہاں پہلا سپارہ پڑھیا وہ میرے نال تعاون کرو،
وہ میں جدو آخا نا او عدت للکافرین آخ او عدت للکافرین میں آخیا مولوی جی پار کیوں پاندے بڑا اونچ کے آدھے ہو او عدت للکافرین آخر نہیں یہ پڑھنا ہے جی وہ میں نے ہوں سمجھ آئیے او عدت للکافرین اللہ کی آواز ہے یہ آگ ہم نے کافروں کے لیے بنائی ہے کیا بات ہے صدقے جا یہ آگ ہم نے کافروں کے لیے بنائی ہے یہ مطلب ہے منافقہ دی آگ بلنی ہے تے کافر وچ سٹیا جانا ہے کیا بات ہے کافر نے وچ سٹیا جانا ہے عزیزان گرامی قدر تو اپنی زندگی کسی نے حکا پاندیا ویکھا ہوگا میں مزید نیڑے لے حکا پان تو پہلے اگ بنائی جاندی بالن دی صدقے جاواں بالن دی اگ بنائی جاندی ہے تو پھر بابے دی حکے دی ٹوپی لے کے صاف کر کے پھوک شوک مار کے وچ روڑ رکھ کے آلے دوالے موٹا موٹا تماکو یہ پتہ انہوں ہی ہے جنہیں کسی دا حکا پائے ہے ہوندی خدمت ہی ہے موٹا موٹا تماکو جوڑ کے اگر بریک تماکو جوڑیے تو پھر حکا صحیح نہیں پہندا موٹا موٹا آلے دوالے جوڑ کے ٹوپی تیار کر کے اگ دے بلن دا انتظار کردا ہے وہ کدوں کولے بلن تے میں حکا پاواں یہ مطلب ہے منافق اللہ دی توحید نو مندا سی رسول دی رسالت نو مندا سی میں کیا خالقہ منافقاں دی اگ بنانیاں تے کافر نو وچ سٹنا ہی جڑا کافر تیری توحید نو نہیں سی مندا تیرے نبی نو نہیں سی مندا اللہ دی آواز ہے منافق مینوں مندا سی میرے نبی نو مندا سی علی دی ولایت نہیں سی مندا کیا بات ہے صدقے جا بادو شاد رہے وہ مجھے مانتا تھا میرے رسول کو مانتا تھا لیکن علی کو ولی نہیں مانتا تھا یہ مطلب ہے جملہ دینا چاہنا منافقان دی آگ بلنی ہے تے کافرہ نے سٹیا جانا ہے منافق ہو جدے دل چ بغض علی تے کافر ہو جڑا اللہ دا منکر میں کیا خالقہ فیصلہ کی کیتا ہی اللہ دی آواز آئی میرا دشمن 5 منٹ لیٹ ہو سکتا ہے علی دا منکر لیٹ نہیں ہے کیا بات ہے صدقے جا بھائی بات و شاد رہے صدقے جا لو جی تمہیں پتہ ہے کہ جنگ وچوں بندے نسے سن مدینے دے کول جنگ ہوئی سی کسی نے یاد ہوئے اس جنگ دا کی نام سی ہاں صدقے جاواں مولو تو ڈیرے مسافر جنگے عہد وچ بندے نس گئے سن تے تسی چوپے نہیں کیتے جو میں نسائے سن کیا بات ہے وہ نسے سن شیطان رولا پا چھڑیا کہ نبی شہید ہو گئے نبی قتل ہو گئے نعوذ باللہ انہیں رولا پا چھڑیا یہ مدینے میں نسدے سن پہ تے مدینے ایک بی بی ادھر پی آندی سی یہ جاندے سن پہ تے وہ آندی سی پئی میں کہنا میرا دل کردا ہے آکھاں اے جاندیاں سن پئیاں کیا بات ہے تے او آندا سی پیا توجہ ہے اس بی بی دے 4 رشتے اس جنگ وچ شہید ہوئے اے دا باپ اے دا پائی اے دا شوہر اے دا بیٹا اے بی بی بیٹھی سی جناب فاطمہ دے سامنے جدوں شیطان رولا پایا نا کہ بھئی او نبی شہید ہو گئے بی بی پاک دے چہرے تے پریشانی ویکھ کے نا اے دوڑی ہے کہ میں پتہ کرا رولا کی بنیا علی دے ہوندیا کیا بات ہے علی دے ہوندیا انج ہو سکتا ہے عزیزاں نے گرامی قدر اے بی بی جاندی سی پئی او ہوندے سن پہ پہلا بندہ ملیا اس آکھیا سنا کی حال ہے اس آکھیا جدوں میں آیا نا تیرا پیو قتل ہو گیا سی اس آکھیا میں اپنے پیو دا نہیں مظاہرہ دے پیو دا پوچھیا کیا بات ہے ذرا بیدار کر دوجا ملیا اس آکھیا تیرا بھرا قتل ہو گیا تیجا ملیا اس آکھیا تیرا شوہر قتل ہو گیا چوتھا ملیا اس آکھیا تیرا پتر قتل ہو گیا ایک کھلو کے آندی ہے سارے مک جان مینوں دسو محمد دا کی حال ہے کیا بات ہے مصطفیٰ دا کی حال ہے اس بی بی دے جملے نے میں کہنا کہ کدی دی جتی لبے میں دوہاں تیاں دے سر تے پردہ بناواں او آندی ہے جدوں میں میدان چ پہنچی ہاں یا مصطفیٰ رہ گیا سی یا مرتضیٰ رہ گیا کیا بات ہے صدقے جہاں بھائی بات و شاد رہے یا مصطفیٰ رہ گیا سی یا مرتضیٰ رہ گیا سی عزیزاں گرامی قدر اور ایک واحد جنگ ہے جدے وچ حضرت علی دی تلوار 9 بار ڈنگی ہوئی کنی بار ڈنگی ہوئی 9 بار سدھی کیتی ہے تلوار پیر چرخ کے سدھی کرتے سن 9 بار تلوار ڈنگی ہوئی 10ویں بار جدو حملہ کیتا نا تلوار ٹوٹ گئی
दोवें टोटे लैके ना मुस्तफा दे सामने आके अमीर अल मोमिनीन आख्या या रसूल अल्लाह तुसी ते अल्लाह गवाह रहे हो तलवार ने साथ छड़ा अली दे हौसले साथ नहीं छड़िया। हाय हाय सदके जा भाई बादो शाद रहे। उस वक्त मुस्तफा दी आवाज आई खुदाया जिथों मददगार भेजे ओथों जुल्फ, क्या बात है, ओथों जुल्फ कार भेज। जबरील आके आख्या ला फता इल्ला अली ला सैफा इल्ला जुल्फकार। अली जैसा मर्द मैदान कोई नहीं ते जुल्फकार जैसी तलवार कोई नहीं। मैं गुजराले दे नाल शेखुपुर दे नाल एक पिंड अम्मो की, वो तुहानू पता पिंडां विच गल बंदे छड्डदे नहीं, शियां दी होवे ते सुन्नी नहीं छड्डदे, सुन्नियां दी होवे ते शिया नहीं छड्डदे। ये बड़ा उतरा काम, डेरियां ते बह के हुक्का पा के बहस करदे ने। वो तुहाडा मौलवी है आ गया ते तुहाडा मौलवी हो। उत्थे मैं बयान किया बई हजरत अली वास्ते तलवार आई है, हजरत अली तो फिर एंटी कर छड़िया, एंटी कर छड़िया। वो मैं मजलिस पढ़ के आ गया, 3 महीने बाद मजलिस पढ़न गया, उन्होंने आख्या सरकार असीं तो मुक्के पे हाँ। मैं क्या की होया? उत्थे ही कहले सुनना दोस्त से घर मेरा खाना भी सी, वो मैं खाना उदों जा खाना सी। और यार कट्ठे हो जाइदा, कट्ठे हो जाइदा, दोस्ती हो जाती, दोस्ती तो हसाई नाल भी हो जाती। वो तो फिर मुसलमान से, वो तो घर मेरा खाना सी। लो जी वो मैं क्या होया कि आखे जी तुसी तलवार दी फजीलत बयान करके गए हो कि अली ने तलवार चलाई। तो मौलवी साहब सवेरे जुमे के खुतबे जाते हैं एवें अली दियां तारीफां करते हैं, तलवार बहुत अच्छी सी, तलवार बहुत अच्छी सी। वो किसी हजरत नूं भी मिलती ना तो उन्हें इंज ही चलानी सी जिवें हजरत अली चलाई है। वो मैं आख्या भाई गल कुछ ना कुछ करना तो पेगा। मैं आख्या तुसीं उन्होंने आख्या नहीं मैं तलवार तो फिर हजरत अली को नहीं आई। आखिर जी मौलवी साहब आंदे ने कुदरती हजरत अली को लाई, कुदरती। और कुदरती लफज मैं फड़ लिया मिंबर तो मैं आके आख्या जो कुदरती हजरत अली को तलवार आई है अगर किसी होर हजरत को भी जाती तो उन्हें भी इंज ही चलानी सी। आखे आखो मैं क्या तो कुदरती हजरत अली को आई है। आखे आखो मैं क्या कुदरत किनू आंदे हो? क्या बात है सदके जा, क्या बात है। वो कुदरत किनू आंदे हो? कादर ने कुदरत आख्या जाता ना। मैं क्या उल्लू दिया पठिया ये तेरे हजरातां उत्ते कुदरत भी राजी नहीं। क्या बात है सदके जा, अब तो शाद रहे तेरे हजरातां उत्ते कुदरत भी राजी नहीं हुई। और मैं खाना खान टुर गया, मैं जाके उन्हें आख्या मैं क्या यार अब्दुल मजीद हाँ जी। वो मैं क्या यार की कर दो पिंडा च गल का रौला पा छड़ दो, हजरत अली के फजाइल ने तलवार आई सी उन्हें चलाई है तो दस छड़िया करो। वो अगू मैनू की आंदा आंदा वो मौलवी ठीक आंदा सी। मैं क्या शाबाश तेरे जम्मण ते वो ठीक आंदा सी। आखे आहो निका जा उहदा बाल तो पानी वाली पिस्तौल लैके पिचकारियां पे मारे इन्हें। मैं क्या मुंडा किदा? आखे मेरा। और मैं क्या एक ही पे करदा? आंदा खेडदा पे छड़ तू गल कर। और मैं क्या करदा की है पे? उस आख्या पानी पा के पिचकारियां पे मारदा पिस्तौल च। मैं क्या मौलवी तेरे को असली पिस्तौल कोई नहीं? आंदा है। मैं क्या केड़ी आ? आखे 32 बोर। मैं क्या इनू दे ना, इनू दे। अगो की आंदा? आंदा मैं बेवकूफ हाँ, इनू जो मैं पिस्तौल दे छड़ा ये किसी नू मार छड़े ते मर गया ना मैं क्या उल्लू दिया पठिया इन्ना ही फर्क ही। तू किसी जेल दे हथ पिस्तौल ना देंदा, अल्लाह किसी जेल दे हथ जुल्फकार कैसे दे रहा? हाय हाय सदके जा भाई आबादो शाद रहे। क्या बात है तेरे सुनन दी, क्या बात है आबादो शाद। सलवात पढ़ो आले मोहम्मद दी ज़ात। बस अज़ादाराने मज़लूम करबला दीन बचिया अल्लाह दा, शरीयत बची मुस्तफा दी, दरबारा ते बाजारा च रुल गईयां तियां अली दियां। कदी ना रोवे इस तो अच्छी मैं दुआ नहीं कर सकता। अज़ादारो दीन बच गया अल्लाह दा, शरीयत बच गई मुस्तफा दी, दरबारा ते बाजारा च रुल गई ती अली दी। आओ जी बिस्मिल्लाह। एक और रवायत सुना के सैयदादा तशरीफ लाए, इन्हां दे हवाले मिंबर करा। अज़ादारो बाजारे कूफा दे मोड़ उत्ते ना गैरत दे सुल्तान दियां अखां ने रंग बदले। जेडे सैयद बैठे तुहाडे कोल खुसूसन माफी मंग के रवायत पढ़ना चाहना, हाफिज कफैल साहब दी मोहर जे इस रवायत जी मैं सुनान लगा। बाजारे कूफा दे मोड़ ते ना मेरे मौला दियां अखां ने रंग बदलिया। बीबी पाक दी हालत ऐसी हथ पसे गर्दन सन, सफेद बालों का पर्दा सी, जिथे बाल मुकते सन उथों खून डिगदा सी।
یہ हालत सी बीबी पाक दी, ये हालत सी बीबी पाक दी। जो इमाम दियां अखां दा रंग बदलिया ना, बीबी वेख के आंदे ने किस रुवाई वे मेरा लखां चो एक रह गया, सजाद मैं तेरी अख विच आंसू बर्दाश्त नहीं कर सकती। अच्छा दराने मजलूम करबला सुनना जुमले, इमाम दी आवाज आई, अम्मा ए जिथों हुण पै लंघने ना चाचे हबीब दा घर है। कदी ना रोवे, किदा घर है? चाचे हबीब दा। मेरी सैन दी आवाज आई, औखा सौखा होके ना मेरा मामल जरा ए घर दी दीवार ना ला, मेरा कैदी बेटा मैं हबीब दा पुरसा दे लवा। रोंदे इस वास्ते आ जिन्नू पुत्रा दा पुरसा किसे नहीं दिता, जिन्नू भरावा दा पुरसा किसे नहीं दिता। अच्छा दराने मजलूम करबला मौला सज्जाद ने ना मां दा महमल हबीब दे घर दी दीवार ना लाया। 4 साल दा बेटा सी हबीब दा, जिहड़ा छत ते खेडदा सी पिया। अज़ादारो हालत की सी बीबी पाक दी? हाथ पसे गर्दन, वालां दा पर्दा, जिथे वाल मुकदे सन खून डिगदा सी। ये हालत सी मेरी आलिया सैन दी। अज़ादारो बच्चे ने वेखी ना हालत, हुण करीमी आखा, मुसाहिब आखा या इन्हां दी गुरबत आखा, इस हालत च बीबी पाक ना इशारा किया, इंज करके इशारा किया ना मेरे करीब आ। बच्चा हालत वेख के ना 4 कदम पीछे होया। जुमला सुनना, बीबी दी आवाज आई, दूर ना जा मैं तेरी कुछ लगनी आ। कदी ना रोवे, मैं तेरी कुछ लगनी आ। बच्चे गल की साडे जिगर ते असर है। उस आख्या बीबी जी मेरे घर मेरे जिन्ने रिश्तेदार आए ना मैं सारियां नू वेख्या, तुहानू मैं अगे कदी नहीं वेख्या। सदात गैर सदात उठती गुहान उत्ते जनाबे ज़ैनब सलामुल्लाह अलैहा दा मत्था आया। बीबी दी आवाज है, बेटा मैनू अज तो पहलों किसे नहीं सी वेख्या। हाँ मैनू लोका उदों वेख्या जदों मैं लुटी गई, मैनू लोका उदों वेख्या जदों मेरा अब्बास सीन तो ले गया, मेरा मलाइका तो पड़दा। कदी ना रोवे, कदी ना रोवे। अज़ादराने मजलूम करबला बीबी पाक फरमाया, बेटा तू कौन है? उस आख्या मैं हबीब दा बेटा। फरमाया तेरा अबू किथे? फरमाया मेरा अबू करबला गया। फरमाया करबला की जंगल? फरमाया उतो खाता आया सी। बीबी आख्या कदी जंगलों चो भी खाता आए ने? फरमाया मेरा साडे उत्थे पीर आए ने। अज़ादारो जनाबे ज़ैनब फरमाया, बेटा मेरे को टाइम घट है, थले जा ते जाके मां नू आख बाजार विच आउण वाले कैदियां विच तेनू एक कैदन छत सददी है। अज़ादारो बच्चा थले चला गया। 2.5 मिनटां बाद बच्चा छत ते आया। बीबी दा मामल हबीब दे घर दी नुक्कर ते पहुंच गया। मुहक्किक किंजे लिखे ने कि अली की बेटी मुड़ मुड़ कर देखती थी और कहती थी आ भी जाओ मैं जाने वाली हूँ। अज़ादारो 2.5 मिनटां बाद बच्चा छत ते आया। बीबी वेख के कहंदे ने, बेटा मैं तेनू आख्या सी कि अपनी अम्मा नू लैके आई, तेरी अम्मा नहीं आई। आओ लोगों सानू रोंदियां नू वेख के हसो। बच्चा आंदा, बीबी जी मैं सारी गल जाके मां नू सुनाई है। मेरी अम्मा आखदी उस कैदन नू आख मैं बड़ी वड्डी पर्दादार हाँ। अज़ादारो हबीब दे सर विच आवाज आई, ओ मां नू आख अग लाए पर्दे नू, लुटिया गई नी तियां ज़हरा दियां, उजड़ गया